الرحمن الرحیم جی، السلام علیکم جی، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک؟ امید اے کہ تسی سارے ٹھیک ہووو گے۔ اللہ پاک جی تہانوں خوش رکھے، آباد رکھے، جتھے جتھے ہے اللہ پاک تہاڈیاں تمام پریشانیاں، مصیبتاں دور کرے۔ اچھا جی، اج ساڈے علاقے چ جیہڑی اے نا بہت زیادہ جیہڑی اے نا طوفانی بارش ہوئی اے، تے جیہدے مناظر اسی تہانوں اپنے ڈیرے تے دکھاواں گے کہ بارش آن دی وجہ توں کہ کنیاں کو ساڈے واسطے مشکلاتاں نیں۔ تے کل اسی جیہڑا اے نا شلجم لگائے سن، کل شلجم دی فصل کاشت کیتی تے اوہدا اس طرح دا مسئلہ ہویا کہ اسی صبح پانی لگایا تے اوہ صبح دھپ سی کافی زیادہ، تے اس توں بعد جیہڑی اے نا بارش کافی زیادہ ہو گئی، تہانوں نظر آ رہے ہیگے۔ ایہہ کل ای ایتھے جیہڑے نا، اگر میرا کیمرہ دکھا رہیا اے تہانوں، ایتھے اسی لگائے سی شلجم تے اوہ بارش آ گئی ہوئی اے۔ ہن اللہ پاک چلو جی رحم کرے ایہہ وی، تے ایہہ مونجی لگی ہوئی جی، تے اس مونجی نوں درمیان چ دیکھ رہے ہووو گے، تھوڑا جیہا حصہ جیہڑا نا طوفانی بہت زیادہ بارش دی وجہ توں جیہڑا نا گر گیا اے، ساری ادھر نوں ڈھل گیا۔ ہوا وی کافی زیادہ سی اوہدے اندر، اس وجہ توں ماشاءاللہ ایہہ مونجی جیہڑی اے نا، ایہدا قد تقریباً 5 فٹ توں اُتے ای اُتے ای ہوئے گا، تقریباً اینا قد اے تے بارش دی وجہ توں جیہڑی اے نا گر گئی ہوئی اے۔ تے بارش آن دی وجہ توں نا کافی جیہڑے نیں نا رستہ خراب، جانوراں دا وی مسئلہ، پٹھے لیان دا مسئلہ، اس طرح دے کافی زیادہ جیہڑیاں نیں ساڈے واسطے مشکلاتاں بن جاندیاں نیں۔ ایہہ تہانوں نظر آ رہے ہون گے، ایہہ اک کنارے تے اسی جیہڑے نا لیماں دے درخت لگائے ہوئے نیں ایتھے، اوہ پودے لگائے ہوئے نیں، سوری، پودے لگائے ہوئے نیں۔ ایتھوں اسی جیہڑے نا لیموں توڑ کے گھر اگر ضرورت پوے تے گھر لے جائی نے، یوز کری دے نیں گھر جا کے۔ شکنجی وغیرہ تہانوں پتہ اج کل چلدی اے تے اوہ وی اسی ایتھوں ماشاءاللہ لے جائی دے نیں۔ اچار واسطے وی ایتھوں ای اسی لجا کے جیہڑے نا استعمال کری دے نیں۔ ماشاءاللہ کافی زیادہ، مطلب کہ تن چار اسی پودے لگائے ہوئے نیں، لیکن کافی ایہناں دا فائدہ اے سانوں۔ تے باقی تہانوں ڈیرے تے وزٹ کرانے آں، اوتھوں وی تہانوں دکھانے آں کہ بارش دی وجہ توں کنا مطلب کہ ایہہ نقصان ہویا ہویا اے، کس طرح دا رستہ خراب ہویا، کنا زیادہ جیہڑا نا مٹی گارا جیہڑی اے نا بن گئی ہوئی اے اک حساب دی۔ ایہہ حصہ تہانوں نظر آ رہیا ہوئے گا، اگر میرا کیمرہ دکھائے، ایتھے جیہڑا نا اسی جانوراں نوں نا نوانے آں گرمی دے وچ نا، ایتھے نہاندے نیں۔ ایہہ اوہناں نوں پانی پلان والا ہودہ بنایا ہویا سی ایتھے، اک الگ ای موٹر لگائی ہوئی اے ڈیرے تے، تے ایہدے چ نا اوہناں نوں پانی وغیرہ اسی پلائی دا ایتھے ای نزدیک بالکل ایزی رہنے آں۔ اگر تہانوں ایہہ دکھائے میرا کیمرہ تے ایہہ دیکھ رہے ہووو گے کہ راستہ جیہڑا اے نا کافی زیادہ بارش دی وجہ توں خراب ہو گیا ہویا اے۔ دن ٹائم اسی اکثر جیہڑا اے نا اپنے جانور ایتھے بنھی دے نیں، کیونکہ ایہہ اُپر پیپل لگیا ہویا اے، ایتھے پیپل لگیا، ایہدی چھاؤں دے نیچے اسی جیہڑا اے نا جانور وغیرہ ایتھے بنھی دے نیں۔ بارش آن دی وجہ توں جیہڑا نا کافی خراب ہو گیا اے۔ آؤ جی، باقی تہانوں جانوراں دی وی صورتحال دکھانے آں۔ ایہہ ہن اسی اندر والے حصے چ آ گئے آں، جتھے اسی اپنے سارے جانوراں نوں بنھ کے پٹھے وغیرہ پائی دے نیں، کھلیاں بنھیاں ہوئیاں نیں۔ کچھ دن پہلے نا میں اپنے پچھلے ولاگ چ اک دیوار شاید تہانوں ڈھاندیاں ہویاں وی دکھائی اے، بناندیاں ہویاں وی دکھائی اے، مستری لگے ہوئے وی ایتھے دکھائے نیں۔ تے ایہہ دیوار سی جیہڑی کچی سی، کچھ رہندی پئی سی، تے ایہنوں اسی جیہڑا نا پکیاں کیتا اے۔ تے باہرلی طرف سی تے کافی جیہڑا نا ایہدا سانوں مطلب کہ خطرہ جیہا رہندا سی، اودھروں نہیں سی صحیح ہے، اس وجہ توں ایہہ اک کھرلی جیہڑی سی ساڈی خراب ہو گئی سی۔ ایہہ کھرلی وی نویں بنائی اے اسی، تے اوہ کھرلی اک ہور اسی جیہڑی اے نا اوہ ڈھائی اے، ساری توڑی اے، اینٹاں جیہڑیاں نیں اوہدیاں الگ کیتیاں نیں۔ اوہ دیوار توں نا، اوہ دیوار وی اسی نویں بنائی تے دیوار جیہڑی اے تھوڑی پچھے کر کے اسی بنائی اے، تے کھرلی جیہڑی اے نا کافی زیادہ نا چوڑی ہو گئی سی، ایڈی زیادہ دی ضرورت نہیں سی ہے۔ تے فیر ہن جیہڑا نا نویں اسی سوچ رہے آں کہ ایہنوں نا نویں صحیح کر کے اچھے طریقے دے نال جیہڑا نا اس نوں بنا لئیے۔ اینٹاں جیہڑیاں نا الگ کر کے اوتھے رکھیاں نیں، دیکھ رہے ہووو گے اوہناں نوں، گاواں بنھیاں ہوئیاں نیں، اوہناں نوں اسی پٹھے پائے نیں، لیکن صحیح نہیں ہے اوہناں واسطے نا۔ اس طرح ساریاں اینٹاں توڑیاں نیں، کچھ جیہڑی اے نا رہندی پئی اے، تے ایہہ باقی توڑ کے انشاءاللہ اک دو دن چ مستری لگا کے جیہڑا نا ایہنوں وی کمپلیٹ اسی کروانا۔ باقی تہانوں اسی دکھائیے، کچھ دن پہلے ای میں تہانوں دکھایا کہ اک ساڈے ڈیرے تے ننھا منا مہمان آیا۔ اک مجھ سوئی سی ساڈی، ایہہ والی جیہڑی اے، ایہنے جیہڑا نا کٹی دتی سی۔ تے اوہدے نال ای جیہڑی اے نا، ایہہ وی اسی مجھ دی مطلب کہ ایہہ جھوٹی جیہڑی بن گئی اے ساڈے کول ایتھے ای اے، مطلب گھر دی جھوٹی اے ایہہ والی وی۔ ایتھے اسی آپ ای پالی ہوئی اے۔ تے ایہہ جیہڑی اے نا کل شام ٹائم جیہڑی نا سوئی اے۔ ایہہ جیہڑیاں دو جھوٹیاں کھڑیاں ہوئیاں نیں، ایہہ سمجھ لو کہ تسی ایہہ ماواں دھیاں نیں آپس چ، تے اوہ کچھ دن پہلے سوئی اے، ایہہ جیہڑی اے نا کل سوئی اے۔ تے ایہہ ایہناں دے جیہڑے نا چھوٹے چھوٹے بچے۔ تے ماشاءاللہ دوویں جیہڑیاں جھوٹیاں سوئیاں نیں، دوواں نے جیہڑیاں نا کٹیاں دتیاں نیں۔ ایہہ آپس چ کٹیاں دا وی تسی رشتہ مطلب سمجھ سکدے او کہ آپس چ ایہہ ماسی بھنیویں لگدیاں نیں۔ اچھا جی، اوہ بکریاں بنھیاں ہوئیاں نیں ساڈیاں، تے اس سائیڈ تے اسی گاواں بنھیاں ہوئیاں نیں۔ ایہہ جیہڑا نا، پہلے دیکھیا ہیگا، ایتھے کافی زیادہ نا مٹی گارا جیہی بنی ہوندی سی، چکڑ کافی بن جاندا ہوندا سی ایتھے نا۔ ایتھے اسی کچھ دن پہلے جیہڑی اے نا ہور مٹی لیا کے پائی اے، اودھروں تھوڑا اچا کر چھڈیا۔ تے کیونکہ ایتھے جدوں بارش آندی سی نا تے بڑا زیادہ مسئلہ بندا سی، بہت زیادہ نا چکڑ جیہا بن جاندا ہوندا سی ایتھے۔ تے جانوراں دا بہن اٹھن دا بڑا مسئلہ، مطلب کھڑیا ہون دا مسئلہ ہوندا سی۔ اوہ پانی جو اوتھے آ کے جمع ہو جاندا ہوندا سی۔ تے ہن کچھ دن پہلے اسی مٹی پائی اے تے انج دی ڈھال کر چھڈی اے کہ سارا پانی جیہڑا نا نکل جاندا اے ایتھوں۔ بارش آئے تے کوئی مسئلہ نہیں۔ اج کافی زیادہ بارش ہوئی، اس دے باوجود زمین جیہڑی اے نا کافی خشک اے۔ اس طرح دی صورتحال اے بارش دے وچ۔ اچھا جی، تہانوں اسی اس طرف توں وی دکھائی اے اپنی مونجی، اس طرفوں وی دکھانے آں کہ تھوڑی جیہی جیہڑی اے نا صرف گری اے۔ میرا کیمرہ تہانوں دکھائے، باقی ساری تے ماشاءاللہ صحیح اے، لیکن کچھ حصہ جیہڑا نا وچوں ایہدے، ایہہ جیہڑا نا گر گیا اے۔ اچھا جی، ہن تہانوں اسی چھت توں اپنے جیہڑے نا ڈیرے دے ارد گرد دے تمام مناظر دکھاواں گے، بارش دی وجہ توں جیہڑے رستے وی خراب نیں اوہ وی دکھاواں گے۔ اوپر چڑھیے۔ ایہہ چارپائی اے، تہانوں اگر دکھائے، ایہہ چارپائی پئی ہوئی اے جی، ایہنوں اسی نہیں اتاردے نیچے۔ ایہہ لوہے دی چارپائی اے۔ ایہہ بارش دے وچ اوپر ہی گلی ہوندی اے وچاری، اوپر ہی سک جاندی اے۔ اج تے سکی ہوئی اے، ہوا دی وجہ توں نا خشک ہو گئی ہوئی اے۔ تے ناظرین، ایہہ اوپروں دیکھ سکدے او مونجی جیہڑی گری ہوئی اے۔ تے رستے میں سوچ رہی سی تہانوں اپنے ڈیرے دے رستے وی دکھاواں، لیکن مونجی جیہڑی اے نا کافی وڈی وڈی ہو گئی، اس وجہ توں رستے نظر نہیں آ رہے۔ لیکن رستے جیہڑے نا آن دے، ڈیرے دے اتے آن دا جیہڑا ساڈا رستہ اے، اوہ کافی زیادہ خراب ہو گیا اے۔ اسی کسے بائیک وغیرہ تے بڑی آسانی دے نال مطلب کہ ڈیرے تے نہیں آ سکدے، ایہہ بڑا گرن دا خطرہ ہوندا اے۔ کچھ دن پہلے ہی جیہڑا نا اسی ایہناں رستیاں نوں نا صاف کیتا سی کڑاہ دے ذریعے نا، جیہڑا پچھے پائی دا اے، اوہدے ٹریکٹر تے پا کے اوہدے نال ساری مٹی گارا جیہڑی سی اسی اوتھوں ہٹائی اے، سارا صاف کیتے سن رستے کہ چلو کچھ بہتر ہو جان۔ تے اوہ ہن آ کے جیہڑے نیں تھوڑے جیہے رستے خشک ہوئے سن، کچھ بہتری آئی سی، تے نال ہی فیر کافی زیادہ جیہڑی اے نا بارش ہون دی وجہ توں فیر رستے جیہڑے نا ہور خراب ہو گئے ہوئے نیں۔ تے ایہہ جی چھت دے اپروں ڈیرے دے اندر دا منظر، بہت خوبصورت منظر ماشاءاللہ۔ جانور بنھے ہوئے نیں، کچھ چارہ کھا رہے نیں، کچھ ویسے دیکھ رہے نیں ادھر ادھر۔ اوہ کٹی جیہڑی کل دی نویں مہمان اے، اوہ ہن پتہ نہیں کی چاہ رہی اے، اٹھ کے کھڑی ہو گئی اے ماشاءاللہ نال۔ ایڈی اوہ لگدی پئی اے، ایڈی کہ جیہڑی تقریباً 7-8 دن پہلے مجھ سوئی، اوہدی وی کٹی کول ہی اوہدے بیٹھی ہوئی اے تے اوہ وی اوڈی لگدی اے تے ماشاءاللہ ایہہ وی ایڈی لگدی اے، ایڈی صحت مند۔ ایہہ جھوٹی جیہڑی ساڈے کول سوئی اے پہلی دفعہ، مطلب نا پہلن اے، پہلی دفعہ ایتھے سوئی۔ اچھا جی، ایہہ تہانوں کھڈا جیہا بنیا نظر آ رہیا ہیگا، ایہہ جال پنجر جیہا بنیا نظر آ رہیا ہیگا کہ ٹٹ گیا ہویا بالکل۔ تے ایتھے جیہڑا نا بھائی نے کبوتر رکھے ہوئے سن، جیہڑے کہ ساڈے بزرگاں نے اوہناں کولوں ختم کرا تے نیں، ایتھے اٹھوا تے نیں۔ اوہناں نے کہیا ایہہ شیطانی کم اے، نہیں کرنا، یہ وہ، اس طرح کر کے نا اوہناں نے ہر ٹائم بھائی جیہڑے ایہناں چ بزی رہندے سن، اوہناں نے ایہناں دا چھڈوا تا ہویا۔ اس توں بعد اسی ایہدے چ تے ہن اوہ تے جیہڑی ایہہ کھڈا اے، ککڑیاں وغیرہ، ککڑ رکھے ہوئے نیں، اوہ اوہناں دے کم آ گیا۔ لیکن ایہہ جیہڑا اے نا، ایہدی شامت آئی ہوئی اے، ایتھے ہی پیا جیہڑا نا ٹٹ رہیا۔ اس وجہ توں ایتھوں سارے جیہڑے نیں اوہناں کولوں، بھائی کولوں نا کبوتر اسی چکوا تے ہوئے نیں۔ اچھا ناظرین، چھت توں تہانوں نظر آ رہیا ہیگا پپل جیہڑا نا ماشاءاللہ کافی بڑا پپل اے، جیہڑا ساڈے پورے ڈیرے تے ایہنے چھاؤں کیتی ہوئی اے۔ نال والے ہمسائے نیں، اوہناں دی چھت دے اتے وی، اوہناں دی حویلی دے اندر مطلب کافی زیادہ چھاؤں ہوندی اے ایہدی۔ اینا زیادہ ماشاءاللہ پھیلیا ہویا۔ اچھا ناظرین، ایہہ سی ساڈی اج دی ویڈیو۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو چ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی کسے اچھی جیہی ویڈیو دے نال۔ دعا گو رہیا جے تے رب راکھا۔